السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time جے تے ٹائم 10 ہو چلے نیں، 15 کو منٹ رہ گئے نیں۔ تے چیک کرو، دھند اج فیر پے گئی جے۔ پہلاں صبح صبح تے کوئی نہیں دھند، اساں آکھیا چلو اج دھند کوئی نہیں، پر ہل جیہڑا نا اور گھنٹہ کو پہلاں دھند آ گئی جے۔ چیک کرو، دھند کڈی پے گئی ڈاڈھی۔ اتوں بدل بن گئے آ آسمان تے، اتوں جیہڑا نا بدل بن گیا جے۔ تے شہاب صاحب جا کے پانی پئے ڈاہندے نیں۔ اج پٹھے وی کوئی نہیں لیاؤنے، پرالی وی کوئی نہیں لیاؤنی۔ اج آ ویہلے، بس پٹھے کترنے نیں۔ تے ہن جیہڑا نا چلنے آں ڈیرے ول، چل کے جیہڑا نکا موٹا کم اے اوہ مکانے آں تے ویہنے آں، لانے آں حساب کی کوئی حساب کتاب اے۔ ہاں بھائی، ڈیرے اپڑے جے تے شہاب صاحب ایہناں نوں پانی ڈاہ رہیا تے جیہڑی اک اتر پراں مجھ بجھی اے تے گاں، اوہنوں وی ڈاہ رہیا۔ ہن شہاب صاحب کٹیاں شٹیاں نوں پئے ڈاہندے نیں۔ اک، دو تے ترے رہ گئیاں نیں مجھاں۔ ہن ایہناں نوں پانی ڈاہنا اے، ایہناں نوں اسی ڈاہنے آں فٹافٹ تے فٹافٹ کم کرنے آں۔ باقی شہاب صاحب حویلی صاف کرنی اے، پٹھیاں آلا ریڑھا پیا، دھند وی چنگی پئی اے تے اتھوں پٹھا لیاؤنا اے تے پٹھا لیا کے تے ویہلے فیر اگ شگ بال کے بہنے آں جھٹ۔ چل بئی ٹر، مارن پیندی اے اگوں سانوں۔ چل بئی آجا، آجا، ہن ایہناں نوں پانی ڈاہ لئیے فٹافٹ، تروں مجھاں رہ گئیاں نیں اوہناں نوں۔ کوئی نہیں دل، آجا۔ مجھاں سردی چ پانی گھٹ ای پیندیاں نیں، اوہدا دل ای کوئی نہیں۔ پی لے، پی لے۔ لو بھائی، باقی ساریاں نوں ڈاہ رہیا جے۔ اک مجھ نے تہانوں پتہ پیتا ای کوئی نہیں تے دوجی گاں نے تھوڑا جیہا پیتا اے تے ہن ایہنوں لیاندا وے۔ ایہہ وی پہلاں کوئی نہیں سی پئی پیندی، ہن ایہدے ترلے کیتے نیں، پی لے نہیں تے میں بنھ ہونا۔ فیر ہن پین لگ گئی۔ اوئے پانی شانی ڈاہ رہیا جے، شہاب صاحب حویلی پئے صاف کردے نیں، اوہ گوہا اکٹھا کر دیندے نیں، فیر اوہناں دے نال گوہا سٹانا اے۔ باقی تسی چیک کرو، اج رہندی نہیں جے پئی، کیونکہ اج اتے پے گیا، بن گیا بدل اے۔ تے ہن فیر کی کرنے آں، ہن پٹھے وی کوئی نہیں لاہنے، پٹھے دا وی اک پھیرا پیا اے، کوئی 10 کو پھیرے پٹھے دے لیاؤنے نیں تاکہ پٹھے کترنے جاوے، بن جے پٹھا۔ تے ایڈے ایڈے پھیرے لیاؤنے ہوندے نیں تے اوہ وی لیاواں گے۔ پر ہن جیہڑا نا جھٹ کو نال گوہا شوہا کٹھا سٹ لئیے تے فیر۔ ہاں بھائی، حویلی ساری صاف کر لئی جے، دو پھیرے گوہا نکلیا۔ بھائی، ایہہ رہندا اک پھیرا۔ رہندا ای اے۔ ہاں۔ میں لگے پولا۔ تے ہن ایہہ چادر لے لئی اے، پگ جیہی بنائی سی تے دھند چیک کرو لہہ گئی جے۔ ٹائم وی 10:30 ہو گئے نیں۔ میں وی شہاب صاحب نوں پھڑ پھڑ کے پیا دینا، اگاں کیہڑے پھیرا رہندا سی۔ اوہ اک اوہ اوتھے رہندا، میں سائیڈ توں مک گیا جی۔ اوہ اک پھیرا رہندا، اوہ وی فٹافٹ سٹنے آں۔ فیر اوہ پولا پولا لیاؤنے آں پٹھا۔ تے پٹھا لیا کے تے فیر پٹھے کترنے آں، طیب ہوری آؤندے نیں تے۔ حویلی شیلی ساری صاف کر چھڈی جے تے ہن جانا پٹھا لین۔ پٹھے دے لیاؤنے ہوندے نیں کوئی 10 کو پھیرے، کیونکہ ترے واڑیاں کترنیاں ہوندیاں نیں تے ترے واڑیاں وا تے کوئی 10 کو پھیرے چاہیدے نیں، 10، 11۔ تے اوہ ہن چلنے آں تے چل کے کوئی پنج کو پھیرے ہوندے نیں اندر پھیرے۔ جیہڑا اک پہلاں پیا پھیرا، اساں 10 کو پھیرے لانے نیں تے جے 10 کو لانے نیں تے چھ ست ہن لاہ لاں گے تے آخری واری بعد چ کترنی ہوندی اے شامیں، اوہ لے اوس ٹائم لے آواں گے۔ ہن چھ ست پھیرے لانے نیں، اوہ لانے آں۔ تے ویکھو مجنوڑا آ کے کھلوتیا، کیونکہ ایس ٹائم ہن ایہناں نوں خوراک پائی دی اے نا، تے طیب ہوری آؤندے نیں، خوراک لیاؤندے نیں ایہناں دی، تے فیر ایہناں نوں پانے آں۔ تے چیک کرو ساڈی گھوڑی دے وال اے، آپوں ای انج دیاں گنڈھاں وجدیاں نیں، کھلدیاں ای نہیں۔ کل کھنکنا شنکنا ماریا سی، چیک کرو فیر بیٹھی رہی اے تے گندے ہو گئے نیں وال شال۔ تے اوہ وال ایہناں دے صحیح کراں گے اج، جے ٹائم لبھا تے دھپ نکل آئی۔ چیک کرو سورج ماڑا جیہا نکلیا اے جے، تے دھند وی واہوا بڑی لہہ گئی اے۔ تے جے دھپ نکل آئی نا، فیر ایہناں دے وال شال دھو کے، پورا نہیں نا نوہان لگے کیونکہ ٹھنڈ اے، تے فیر ایہناں دے وال شال دھو کے کھنکنا شنکنا اج فیر مار کے تے بنھ ہراں گے۔ تے تہانوں آکھیا سی پچھلی ویڈیو چ کہ کن لین جانا اے، کن تے لین ٹر جانا سی، بٹ اج اے جمعہ تے جمعے والے دیہاڑے تہانوں پتہ دکاناں بند ہوندیاں نیں۔ تے ہن فیر کن تے کل ای آوے دا، روز ساڈی صلاح رہ جاندی اے۔ ہن سورج چیک کرو، ہن کوئی گاڑھا ہویا کم۔ ویکھو، شہاب نوں نہیں نا ٹھنڈ لگدی، شہاب نوں نہیں ٹھنڈ لگدی۔ بھاویں لگی، ہن کوئی نہیں ٹھنڈ۔ ہیں۔ تے تھلیوں لاہ ہاں ٹراؤزر۔ ایہہ تے فیشن ہے۔ لو فٹافٹ دھری آؤ، میں کھڑی ہوندا۔ پٹھا لین دا جے تے چیک کرو، طیب ہوری آ گئے نیں تے آ کے گھوڑی نوں خوراک کھوان لگے آں۔ تے گھوڑی نوں عطر کھوانی اے کیونکہ وکھریاں وکھریاں۔ زور دا آہندا اے۔ آہندا چھڈ وی دے، توں کی پھڑ کے کھلو رہیا۔ راجے پٹھا آ ای تے۔ شروع کرن لگے آں اساں، کیہڑا وی اترنے آں تے ساڈی مکدے ہی نہیں پیا۔ چلو فیر کوئی گھٹاؤ، میں ایہہ اتے سٹنا، فیر چادر لے جانا۔ لو بھئی، طیب ہوری پٹھے کترن لگے نیں تے موسم چیک کرو، صاف ہو گیا جے۔ دھند کنی پئی سی، لہہ گئی جے۔ اوہ شہاب صاحب اوتھے ہی کھلوتے نیں، اوہ میرا انتظار پئے کردے نیں تے میں انتظار پیا کرنا وی پٹھے تھاں بن جے، پٹھا دھرنے واسطے، فیر ہور لیاواں دا۔ تے ہن کوئی تھاں بن جاندا، فیر پٹھا لین چلنے آں۔ ہاں بھئی، توں سارا پٹھا لیاندا وی جنا لیاؤنا سی دو واڑیاں دا۔ تے اوہ ہن جیہڑا نا اوہ طیب ہوری پٹھے کتر چھڈن لگے نیں، تھوڑے جیہے رہ گئے نیں، اوہ وی فٹافٹ کتر چھڈدے نیں۔ تے فیر ویکھنے آں کی کرنا تے کی نہیں۔ تے ہاں بھئی، پٹھے شٹھے کتر لئے نیں، ہن ویہلے ہاں، آکھیا چلو گھوڑی نوں باہر کڈھنے آں۔ اج قینچی شینچی لیاندی اے، اوہدے وال تہانوں اگے وکھائے نیں جڑے نیں، تے اوہ وال کٹ شٹ کے سدھے پدھرے کرنے آں، تے ہن کڈھنے آں گھوڑی تے ایتھے بنھنے آں۔ اج میں کھنکنا چھنکنا ماس اتے۔ قینچی نہیں آنی۔ کوشش کر لو۔ آ تے جدوں بھجدے نیں تے اینا اینا کھچدے نیں بندہ۔ چیک کرو، وال ہن بالکل صحیح ہو گئے نیں، گنڈھاں شنڈھاں کھول چھڑیاں نیں۔ اینے بڑے وال لتھے جے۔ بابا چڑ توں نہ کوئی تیل لایا، نہ کوئی کنگھی ماری۔ میں ہن کی کرنا ہن، ہن کی کریے؟ ہن ایدھر کھلو گئے۔ اوہنوں کوئی نہیں پتا کتھوں صحیح بن۔ ساڈا سوچدے نہیں۔ ہن کی سوچیے؟ ہاں بھائی، گھوڑی نوں اندر واڑن لگے ہاں جے، بڑل جیہڑا نا اوہ کڑیالا لایا وے تے اوہ اندر نہیں وڑی، بلکہ اوہ پراں نس گئی جے۔ تے وال شال پورے سیٹ کر چھڑے جے۔ تے چیک کرو، گھوڑی ویکھو ہن گھاہ پئی کھاندی اے، وچھیرے ول آؤندی نہیں۔ اگے پراں کھڑی سی، وچھیرا پچھوں اتوں دی چھالاں کندھاں تے مارن لگ گیا۔ ہیں سعد، ویڈیو نہیں بنائی؟ اوہ جھاپٹا بناؤندا سی۔ چلو، ویڈیو کوئی بنی آئی اے جے، ایہناں تے وچ لا چھڑاں دے۔ ایہنے اتوں دی چھال مار کڈھی سی، نہیں تے اساں اگاں لے جانی سی بابا اگاں۔ ایہنوں پائے ول کھڑے آ ہجے اتر، پر جیہڑا نا پچھوں وچھیرا کندھ دے اتوں دی آہندے نیں چھال ماری، مینوں پچھوں آواز ماری نیں بئی واپس لے آ۔ گھوڑی نوں تے کونی سی رولا، گھوڑی اگاں جائی آؤندی سی پئی، بڑل وچھیرا پچھوں سوٹا پے گیا سی۔ ہن ویکھو، ایتھے کھلو کے تے گھاہ کھان لگ گئی اے، وچھیرا اندر ای جے۔ ہن ایہنوں ول ڈھل کے جیویں گھاہ شاہ کھا لیندی اپنی مرضی نال، اندر واڑنے آں ایہنوں تے فیر ایہنوں اندر ای رہن دینے آں۔ کھنکنا شنکنا ماریا سی، فیر لیٹنی ماری سو۔ تے جیہڑا نا فیر اوہ حساب ہو گیا، بدل وال شال جیہڑا نا ایہدے کٹ کٹ کے سدھے سدھے کیتے نیں، تہانوں وکھائے نیں۔ پہلاں کنج سن تے ہن کنج ہو گئے نیں، تہانوں فرق پتہ لگ گیا فیر۔ ہن گھوڑی دا انتظار کر رہے آں، جیویں اتر جائے دی تے اوہنوں اندر واڑ کے، تے اج اے جمعہ، تے جمعہ وی پڑھنا اے، فیر گھر چلاں گے، گھروں نہا دھو کے دوجے کپڑے پاں گے صاف، تے فیر مسجد چلاں گے جمعہ پڑھن۔ تاں بھائی گھوڑی نوں اندر واڑ چھڈیا جے۔ چیک کرو، ہن پٹھیاں واسطے کھلوتی اے، پٹھے کتر لئے نیں، اوہنوں جھٹ ٹھہر کے پانے آں۔ سکوٹر دی چابی لے لئی اے، ہن چلنے آں پنڈ، نماز پڑھنی اے تے نہانے دھونے آں گھر جا کے، تے فیر کپڑے پانے آں تے فیر چلنے آں جمعہ پڑھن۔ بھائی نہا کے کپڑے پا لئے نیں تے ہن چلنے آں مسجد چ جمعہ پڑھن۔ تاں بھائی نماز پڑھ کے تے ڈیرے ول ٹر پئے آں۔ چیک کرو، ساریاں نہا کے کپڑے پائے نیں۔ واہوا دناں بعد نہاتے نیں، ہفتے ہفتے بعد سارے ای۔ کیوں بھئی احمد؟ میں آپوں وی۔ ٹھنڈ بڑی اے۔ ٹھنڈ کوئی تھوڑی جیہی۔ تے ہن چلنے آں ڈیرے ول، جاندیاں نوں احمد صاحب نے پٹھے پا کھڑے ہونے نیں۔ تے ہن جیہڑا نا چل کے جیہڑا کوئی کم رہندا اے، اوہ مکانے آں۔ اج سعد وی نال اے، کنیاں دناں بعد؟ ہفتے بعد۔ ہائے، ہائے، ہائے۔ لو ہاں بھائی، جیہڑا نا ساڈے ہوندیاں نوں احمد صاحب پٹھے پا کھڑے نیں تے ٹائم we 3 ہو گئے جے، مطلب کہ 3:15 ہو گئے نیں۔ تے ساڈے دودھی صاحب بڑے کاہلے ہوندے نیں تے اک واری پٹھے کترے پئے نیں، اک واری پے گئی اے ساریاں نوں، حویلی والیاں نوں وی پے گئے نیں، گھوڑی نوں وی پے گئے نیں۔ تے ہن جیہڑا دھاراں the time ہو گیا، ہن نال دھاراں شاراں کڈھانے آں۔ چیک کرو، حویلی والے وی پٹھے پئے کھاندے جے۔ ایہہ بڑی چھیتی مکا چھڈدے نیں۔ اج تے ایہہ کوئی آئی نیں۔ تے چیک کرو، گھوڑی وی پٹھے پئی کھاندی، گھوڑی دے وال اگے کنج ہن تے ہن چیک کرو ہاں۔ فرق پے کے نہیں، کنگھی شنگھی ماری اے، تیل شیل لایا جی، نظر ای ککھ نہیں پیا آندا۔ ہن چیک کرو ہاں۔ تے باقی ہن پٹھے وی کھاندی۔ اج مجنوں نوں کوئی نہیں سی باہر کڈھیا۔ تے باقی جیہڑا نا اج ٹائم نہیں سی اونا کو۔ تے ہن جیہڑا نا نال دھاراں شاراں کڈھانے آں فٹافٹ تے کم کرنے۔ ہاں بھائی، دھاراں شاراں کڈھ لئیاں نیں، آہ گاں وی چو گھتی جے، ایہنوں ہن بنھنا باہر۔ تے ایہنوں بنھنے آں باہر، کیونکہ ایہہ چو گھتی جے۔ چل بھئی چلیے باہر نوں، پٹھے کھا لے چل کے۔ چل۔ ساریاں مجھاں چو گھتیاں نیں۔ دھاراں شاراں نکل گئیاں نیں تے دودھی صاحب اجے کوئی نہیں آئے تے ہن کٹیاں نوں پانی ڈاہنے آں دابے نال تے نال گھوڑی نوں وی ڈاہنے آں۔ ہاں بھائی، پانی ڈاہنا شروع کر رہیا جے تے ادھر دودھی صاحب آ گئے نیں۔ ہن دودھی صاحب نوں دُدھ دے آؤنے آں۔ میں دے آواں؟ توں دے آ نا، ویڈیو شیڈیو بنا لے۔ بنان ای نہیں دیندا دودھی۔ ہاں بھائی، دودھی صاحب نوں دُدھ دے لیا جی۔ تے ہن احمد صاحب پانی پئے ڈاہندے ہن، میں نال گھوڑی نوں ڈبایا اے تے اوہ اگوں کٹیاں شٹیاں نوں ڈرمیاں ای لدنیاں ہن پانی دیاں بھر بھر کے۔ تے اوہ احمد صاحب پئے ڈاہندے ہن۔ ہن اسیں چل کے بھانڈے دھونے نیں تے فیر اک واری پٹھیاں دی ہوئی اے کترنے والی اے، اوہ کترنی اے۔ بھائی تیب ہوراں پٹھے کترنے ہن، میں آ کے پانی ڈاہن لگ گیا۔ شہاب صاحب پٹھا پئے لیاؤندے نیں، دو کو پیڑے رہ گئے ہن۔ چھ، چھ، چھ۔ بھائی سارا پانی ڈاہ سڑیا جے ساریاں مجھاں نوں۔ تے ایہہ چیک کرو، کھوبا شوبا مچیا تے ساڈا دل اے، صبح صبح جیویں تریل شریل پیندی اے نا تے کھوبا ہو جاندا اے۔ تے ساڈا دل اے اُتے تھوڑی تھوڑی ریت کھلار چھڈنے آں، ریت وی پئی اے ایتھے۔ تے ہن ریڑھی چ پانے آں، گوہے والی ریڑھی چ ریت، اوتھوں کجھ کوئی دو کو ریڑھیاں ایتھے ریت کھلار چھڈنے آں بھئی صبح ایہناں دا پیر نہ تلکا کرے۔ تے اونج ای دوپہری تے فیر اونج ای سک جاندا اے۔ لینے آں کہی تے کہی نال پانے آں ریت ریڑھی چ۔ تے ریڑھی چ ریت پا کے تے فیر جیہڑا نا اوتھے اندر سٹنے آں۔ پے گئے نیں نا؟ نئیں۔ کنیاں رہ گئے نیں؟ مگرا ڈیڑھ رہندا۔ اوئے ساڈے پانی دا، احمد صاحب نے پٹھے وی پا چھڑے نیں مجھاں نوں دوجی واری۔ اندر پایا ایہناں نوں، پائے نیں پٹھے تے حویلی آلیاں نوں اوتھے ای تے گھوڑی نوں وی ایتھے ای، کیونکہ گھوڑی راتیں ایتھے ہوندی اے۔ تے روز تہانوں آکھی دا کن لیاواں دے کل، کن لیاواں دے کل، بندے آہندے ہونے نیں روز آندا۔ بہرحال میں تے روز کوشش کری دی اے، بہرحال اج ہے جمعہ سی تے کل اونج نئیں سی ٹائم لگا۔ بہرحال ایہہ ای جے روٹین اپنی۔ ہن پتہ نئیں کل وی ٹائم لگدا اے کہ نئیں، پر کوشش کراں تے کن لے آواں تے کل آلا وی ولاگ لازمی ویکھیو کی بندا تے کی نئیں۔ ہن ریڑھی کھڑنے آں اتر تے پانے آں ریت وچ ادھی کو ریڑھی تے لیاؤنے آں تے فیر لدنے آں۔ بھئی ریت پا لئیے، ریت واہوا بھاری ہوندی اے تے تد بعد ریڑھی چوکھی نئیں بھری۔ ہن اوس ڈھال توں چاڑھنے آں تے اندر جا کے لدنے آں۔ ریت آلی ریڑھی لے آندی جے تے ہن ایہنوں اوتھے کھلارنے آں تے اوہ لد تھوڑی جیہی پئی اے، اوہنوں پراں سٹنے آں تے فیر ایتھے مٹی ریت کھلارنے آں۔ ہاں بھئی، ماڑی ماڑی ریت کھلار چھڑی اے، چیک کرو، ٹھیک ہو گیا سسٹم۔ ہن جیہڑا نا ایہناں دا پیر تلکن نئیں لگا تے اوہ تھاں پولا پولا ہو جائے دا۔ تے طیب ہوراں پٹھے وی کتر چھڑے جے اک واری دی۔ چیک کرو، پٹھے وی کتر گھتے جے تے اندر احمد صاحب نے اوس ٹائم تہانوں پتہ پا وی چھڑے نیں۔ تے باقی کن شن اج وی کوئی نئیں لیاندا، کی پتہ کل وی نہ لیا سکیے۔ بہرحال کوشش ضرور کراں گے جانے دی، تے جے لیا سکے تے لے آواں، تے جے نہ ٹائم لگا تے نئیں تے فیر پرسوں، کیونکہ پرسوں فیر اج ذرا ویہلے ہاں تے ہونا سی۔ بہرحال اج لگیا جانا سی، بہرحال اج ہے جمعہ سی، دکاناں بند ہونیاں ہن۔ باقی کم شم مک گیا جے تے ایہہ ہوندی اے اپنے دن the routine. تے باقی ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند اے تاں تہاڈی مہربانی کر۔ جیہڑی کوئی غلطی اے کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔